انما المؤمنون اخوة فاصلحوا بين اخويكم واتقوا الله لعلكم ترحمون۔ اللہ فرماندے نے اے میرے محبوبہ اپنی زبان میں نبوت جو اعلان کر دے اور دنیا جہان دیا لوگاں نو دس دے انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ فرماندے نے بے شک مومن آپس اندر بائی بائی نے فاصلحوا بین اخویکم جیڑے آپس اندر نہیں بول دے آپس اندر کلام نہیں کر دے آپس اندر ایک دوسرے نو بلانا نہیں چاہندے ایک دوسرے نو کنارہ کر کے گزر جاندے نے انہاں نو چاہیے آپس اندر صلح کر لیں جا انہاں دی صلح کروا دیتی جائے۔ میں اللہ دے کولوں ڈر جاؤ تاکہ توڑے تے رحم کر دیتا جائے۔ میں قربان جاواں اللہ دے قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ فرماندے نے اے ایمان والیو میں اللہ دے کولوں ڈر جاؤ جس طرح ڈرندہ حق کے تو موت دا پیغام آئے اس حال اندر موت دا پیغام آئے تسی صحیح معنی اندر مسلمان ہوو توحید والے ہوو سن دے رسول تو کٹ مرندہ عزم رکھ دے ہوو۔ میں قربان جاواں اللہ دے قرآن دا پہلا مقام انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ ترجمہ کرنے والے نے ترجمہ اپنے انداز اندر کیتا۔ بابا جی شمشام رحمت اللہ علیہ تڑپے موتی پرو دیتے نے فرماندے نے خدا نو منانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا دے دیدار پانا محمد نے دسیا کلمہ شہادت سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا تے چھڑے جد مشرک دی طرفوں لڑائی شرک نو مٹانا محمد نے دسیا۔ پروانیوں قرآن دے اور جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے بار بار اپنی نبوت والی زبان جو فرمایا کیڑی زبان من نجمی دا ہوا مغدل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔
صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے اپنے ہمسایاں دے حقوق ادا کرے آجے اپنے ہمسایاں نو تکلیفاں نہ دے آجے اپنے ہمسایاں نو پریشان نہ کرے آجے اپنے ہمسایاں دا مذاق نہ اڑایا جے انہاں دی غربت دیکھ کر کے انہاں دے مکان دیکھ کر کے انہاں دے حالات دیکھ کر کے انہاں دا دل نہ دکھایا جے انہاں نو پریشان نہ کرے آجے میں قربان جاواں جگان دے پیر صلی اللہ علیہ وسلم دے قول سیدنا حضرت ابو ہریرہ سب کو رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے دیگر صحابہ تشریف فرمانے ایک صحابی عرضاں کردہ ہے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونیا فلاں عورت وہ نمازاں بھی بڑیاں ادا کر دیئے زکاة بھی ادا کر دیئے روزے بھی رکھ دیئے ایک روایت اندر آندہ ہے وہ عورت آٹا گن کر کے رکھ دین دیئے کوئی مسافر آندہ ہے کھانا پکا کر کے دین دیئے روٹیاں کھلان دیئے مہمان نوازیاں بھی بڑا کر مہمان نوازیاں بھی بڑیاں کر دیئے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم ان دے پڑوسیوں دے کلو بڑے پریشان نے ان دے ہمسائیوں دے کلو بڑے پریشان نے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم اپنی نبوت والی زبان جو فرمان دے نے واجبت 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 اس عورت جہنم واجب ہو گئی ہے جن دی زبان تو جن دے ہاتھ تو جن دے پیر تو ہمسائے پریشان نے ہمسایاں دے حقوق اپنے ہمسایاں دا دل نہ دکھایا جے اپنے ہمسایاں نو پریشان نہ کرے آجے تو دیاں نمازاں میں کسے کم نہیں آنیاں جے تسی اپنے ہمسایاں نو پریشان کرو گے اپنے ہمسایاں دے دل دکھاؤ گے تو دیاں نمازاں میں کسے کم نہیں تو دے روزے بھی کسے کم نہیں اس طرح رب دے سامنے سجدے کیتی جا روئی جا پٹی جا رب نو منائی جا تہجداں ادا کیتی جا اللہ نے تیری کوئی بھی عبادت قبول نہیں کرنی صحابہ عرضاں کر دینے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم سونے ایک اور خاتون نے وہ بڑی نیک خاتون نے نمازاں بھی پڑھ دیئے روزے بھی رکھ دیئے روزے کم رکھ دیئے نمازاں بھی کم پڑھ دیئے صدقہ خیرات بھی کم کر دیئے اللہ دی عبادت بھی کم کر دیئے پر ان دے پڑوسی ان دے ہمسائے ان دے تو بڑے خوش نے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم اپنی نبوت والی زبان جو فرمان دینے واجبت واجبت اس عورت جنت واجب ہو گئی ہے میں قربان جاواں پتا چلیا پروانے ہو جے جنت دے حقدار بننا چاہندے ہو جے جنت لینا چاہندے ہو ہمسایاں دے حقوق ادا کرنے پین گے پڑوسیاں دے حقوق ادا کرنے پین گے میں قربان جاواں جگان دے پیر صلی اللہ